آکھیا اے بھئی تسی میری تعریف بیان کرو، میری تسبیح پڑھو، میری حمد و ثنا پڑھو، میری بزرگی بیان کرو، میرے اگے جھکو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم مینوں ویکھن آلے سارے بھراواں، بیلیاں تے متراں نوں۔ اج دے پنجابی ولاگ وچ میں جی آیاں نوں آکھدا۔ بھراوو، سدا خوش رہو، شاد رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، خوشیاں ونڈو تے آپس وچ پیار سلوک نال رہو۔ تمام تعریفاں، حمد و ثنا، بزرگ و برتر، اس پاک ذات دیاں، اس رب تعالیٰ دیاں کہ جس سانوں انسان بنایا، انسان تخلیق کیتا تے اس دنیا دے وچ گھلیا۔ تے آکھیا کی؟ آکھیا اے بھئی تسی میری تعریف کرو، تسبیح کرو، حمد و ثنا بیان کرو، بزرگی بیان کرو تے میری نماز پڑھو، تے جو منگنا ہے میتھوں منگو، میں ساری دنیا نوں اپنا رزق ونڈدا۔ او پاک ذات جس واسطے اے ساری دنیا تخلیق کیتی گئی، دنیا بنائی گئی، اے ساری دنیا وجود وچ آئی۔ او پاک ہستی، او پاک پیغمبر کہ جنہاں دے آون نال اے دنیا دے وچ کفر دے اندھیرے دور ہو گئے تے اسلام ساری دنیا تے غالب آ گیا۔ او پاک ہستی، او پاک پیغمبر کہ جنہاں دے آون نال کفر دے اندھیرے چھٹ گئے، ظلم دے بادل ہٹ گئے۔ او پاک ہستی، او پاک پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کہ جنہاں دے آون نال غریباں نوں، یتیماں نوں، بے آسریاں نوں سہارا مل گیا۔ او پاک پیغمبر، او پاک ہستی کہ جس توں پہلے جتنے وی نبی آئے نو، اے آخری نبی نو۔ انہاں توں پچھے بطور مسلمان اے ساڈا عقیدہ ہے کہ نہ کوئی نبی آیا ہے تے نہ کوئی آونا ہے۔ او پاک ہستی، او پاک پیغمبر، کیوں نہ اسی اوندی تعریف بیان کریے، کیوں نہ اسی حمد و ثنا پڑھیے، کیوں نہ اسی درود پاک دا ورد کریے کہ جس پاک ذات تے اسی جتنی واری درود پاک پڑھ لویے، سانوں کوئی روک نہیں، کوئی ٹوک نہیں۔ او پاک ہستی کہ جس اپنے رب نال ملاقات کیتی، او پاک ہستی کہ جس سجدیاں چ رو رو کے امت مسلمہ واسطے دعا کیتی بھئی یا رب سائیں، میری امت نوں بخش دے، یا رب سائیں، میری امت خطا کار اے، یا رب سائیں، میری امت گناہگار اے، اے گناہ دے وچ غرق اے، اے دنیا دی مستی دے وچ غرق اے، اے دنیا دے وچ سب کچھ بھل گئے نو، انہاں نوں آخرت یاد ہی نہیں۔ یا رب سائیں، اے 50 نمازاں نہیں پڑھ سکدے۔ سائیں پنج نمازاں کیتیاں تے آکھیا بھئی جیہڑا پنج نمازاں پڑھسی، اونوں جیہڑا ثواب اے، او 50 نمازاں جتنا تھیسی۔ بھراوو، اسی کیہڑے دنیا دے نشے چ کھو گئے آں، گم ہو گئے آں۔ سانوں پتہ ہی نہیں بھئی برائی کی ہے۔ اسی سود لیندے آں، اسی سود دیندے آں، اسی رشوت لیندے آں، اسی رشوت دیندے آں، اسی حرام کاری کردے آں، بدکاری کردے آں، اسی شراب پیندے آں۔ اللہ سائیں دے اگے رمضان المبارک دے وسیلے نال اے دعا کردے آں بھئی اللہ تعالیٰ ساڈی قوم تے رحم فرما، ساڈی حالت تے رحم فرما۔ برے کم چھڈ دیویے، کم ناپ تول چھڈ دیویے، ذخیرہ اندوزی چھڈ دیویے۔ جتنے بھیڑے کم ہن نا، برائی آلے کم ہن، شر آلے کم ہن، اے سارے چھڈ کے نا تے توبہ استغفار ہو جاویے۔ او رب بڑا ذات و پاک ہستی ہے، او گناہ معاف کرن آلا ہے۔ مینوں پتہ ہے بھئی جیہڑیاں اے گلاں نا کنہاں نوں چنگیاں نہیں لگنیاں، لیکن انہاں بھراواں واسطے میں اے دعا کرساں بھئی اللہ تعالیٰ انہاں دے حال تے رحم فرما، کیونکہ اے دنیا فانی ہے، دنیا چھڈ جاونی ہے۔ تے جیہڑا آخرت دا عذاب ہے نا، یا آخرت دا سفر ہے، او بہوں مشکل ہے۔ اتنیاں ہی گلاں۔ جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ رب راکھا۔